صف ماتم وسایا خرچ اخراجات لنگر نیاز اپنی بارگاہ دے وچ منظور تے قبول فرما میرے کریم اللہ صدقہ محمد آل محمد دا مومن اور مومنات دا ٹورہ ذاکرین دی پڑھائی میں حقیر دی تھوڑی جی حاضری اپنی بارگاہ دے وچ منظور تے قبول فرما میرے کریم اللہ صدقہ محمد آل محمد دا ساری پہلی رکھیری دعا ہے انشاءاللہ بہن بھرا دے ویڑھے واس پوین بہنی بھراواں دے پلو بنھن پچھڑے بہنی بھراواں کو مل پوین علی اکبر کو سیرے پاوین آن محمد کو سیرے پاوین بارہویں آقا دی شہید ہوئے آکے اپنی جد انتقام گھنے بارہویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر 18,000 جس دا خالق اور مالک ہے اچھی آواز نال نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ نعرہ رسالات یا رسول اللہ نعرہ ولایات علی ولی اللہ نعرہ ولایات علی ولی اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام علی دا نام چاہن نال کئی ختم قرآن دا ثواب ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا علی باواز بلند صلوات اجازت ہے میں تھوڑی جی حاضری دیکھنا اسا بندے ہیں ہوں خالق دے جائیں ذات کو ذات قدیرہ دینا اسا بندے ہیں ہوں خالق دے جائیں ذات کو ذات قدیرہ دینا اسا امتی ہیں ہوں سوڑے دے جے کو عرش تے بدر منیرہ دینا اسا منگتے ہیں حیدر دے جے کو پاک نبی دا ویرہ دینا قبلہ اسا کوئی شے نہ کر میں ہوں سائیں دا جائیں سائیں کو سائیں شبیرہ دین ہاتھ بلند کر کے حیدری میں 5-7 منٹ دا جملہ حضرت امام حسن عسکری علیہ السلام دی زندگی ہے 28 سال ربیع الاول دا مہینہ ہے 7-8 دی درمیان امام حسن عسکری علیہ السلام دی شہادت ہے 28 سال مولا دی زندگی 22 سال قید مدینے رہے گھر جی نظر بند قید جی گھن گئے تاں قید ایندہ قاتل جڑا ایک کمینہ اس تے لانت ہوئے سر ڈال کے آکھو مطمئن باللہ تے لانت ایندہ قاتل مطمئن باللہ اس دا نائے سامرہ دا وزدہ ہے ان کمینے اپنے وزیر ہے ان دا ایک فتح بن حقان او مومنے اکوا دے میں کر میں نہیں چاندہ کہ علی دلال وطن تے وسن پان کی امام حسن عسکری کو مدینے چو قید کر کے سامرہ گھنا 2000 فوجی ملا فتح بن حقان 2000 فوجی گھن کے مدینے پہنچا موسم کیڑا ہے موسم ہے گرمی دا دیگر دا ٹائم ہے جس ویلے مدینے پہنچا کہ امام حسن عسکری علیہ السلام دے دروازے دستک تھئی تھی امام بہر آیا تھی 2000 فوجی ہے بادشاہ دا وزیر نالے اے اپنے نوکرہ تے غلامہ کندے کیا دے جس ویلے آوے سن چھوڑے سو جس ویلے اچھا انہیں پڑھنے مختصر کرو چلو ٹھیک ہے جناب میرا کریم خالق فرمے دے میرا کریم اللہ دے میرا رسول خیبر فتح کرنے چاہی نہیں دے اندر 39 دیں گزر گیا دیں بچ گیا ایک اس ایک دیں دے وچ اللہ دا نبی فرمے دے میرا کریم اللہ مدد خالق کبریا فرمے دے میری مدد نام علی اپنے بھرا علی کو سد مار جناب محمد مصطفیٰ سد مارے الیا علی جتا ہے جلدی آ جناب علی مدینہ چٹولر محمد مصطفیٰ اعلان کیتے جڑا میرے بھرا دی آمد دی اطلاع دے سی میں ہوں دی جنت دا ضامن بن سا کوئی بندہ مغرب رہ دے کوئی مشرق کوئی جنوب کوئی شمال جناب سلمان فارسی ہے جڑا اسمان علیہ پاسے دے دے بندے پوچھتے سلمان اسمان علیہ پاسے کیوں دے دے آدھے میں اس واسطے دے دا میرا پیر علی آوڑے اے آدھے اسمان علیہ پاسو کیڑا رہا ہے جڑی گل کیتی ہے سلمان اس دن آئے قصیدہ چ سنو ایک وین پڑھنے اللہ حضرات تشریف فرما ہے
जनाब सलमान ने क्या दे तहीं दीदा हिन अरशात मेरे पेर डवावणे तहीं दीदा हिन अरशात मेरे पेर डवावणे अज खैबर विच सरवर दे अज खैबर विच सरवर दे सुन वीर डवावणे तहीं दीदा बंदे दे क्या दिन सलमान आसमान वाले पासों केड़े रायन सलमान को किवें जानने आसमान वाले पासों अली आवना है सलमान दे क्या दे मैं तो दर सैयदा तेरा ना मैं तो दर सैयदा तेरा ना हसनैन सडे नन नाना मैं जानदा इज़्ज़त शाना ओ मेरा पेर डवावना है सलमान दे तुस अपने दिल वाले अखा नाल देखो तो सही भावे सिज हो चन हो तारे भावे सिज हो चन हो तारे एक उंगली नाल उतारे तुसा सड़ते रासो सारे मेरे पेर डवावणे हाय गाश तारी अली असगर ते चुम्या झुक के पीर शबीरे वन पे मासो दे चेहरे ते लोड़ प्यो मजलूम दे नीरे अली असगर समझे पानी है ते मुंह खोले बाल सगीरे देख तड़पदा बजड़े को पिया जनाली असे